گلیاں محلے سجاؤ سارے سونا دنیا تے آیا گلیاں محلے سجاؤ سارے سونا دنیا تے آیا گھر گھر میلاد مناؤ سارے سونا دنیا تے آیا گھر گھر میلاد مناؤ سارے سونا دنیا تے آیا جبرائیل نے کیتا اعلان آیا نبیاں دا سلطان جبرائیل نے کیتا اعلان آیا نبیاں دا سلطان عرشی و فرش سجاؤ سارے سونا دنیا تے آیا گھر گھر میلاد مناؤ سارے سونا دنیا تے آیا بلغ العلا بکمالہ مل کے پڑھئے بلغ العلا بکمالہ کشف الدجی بجمالہ حسن الجمیع خصالہ صلو علیہ وآلہ صلو جسے چاہا دل پہ بولا لیا جسے چاہا اپنا بنا لیا یہ بڑے کرم کے ہیں فیصلے یہ بڑے نصیب کی بات ہے بلغ العلا بکمالہ کشف الدجی بجمالہ حسن الجمیع خصالہ صلو علیہ وآلہ صلو گلیاں محلے سجاؤ سارے اچھا سونے نبی دے آنے دی خوشی اپنے سارے نوں تے اسی طرح ہی سارے نے محبت تے پیار دے نال پڑھنا اپنا اہل سنت دا آپا کسی نوں ماڑا نہیں کہندے کسی نوں برا نہیں کہندے کسی تے تنقید نہیں کردے اسی کہنے ہیں بھی جیڑا بندہ کلمہ پڑھنے والا نا جیڑا مسلمان ہویا انہوں سونے نبی دے آنے دی خوشی ہے گلیاں محلے سجاؤ سارے سونا دنیا تے آیا مل کے پڑھ لو گلیاں محلے سجاؤ سارے نہیں آواز نہیں آئی سارے پڑھو مل کے کوئی زبان خاموش نہ رہے مل کے پڑھ لو بلند بدل گلیاں محلے سجاؤ سارے سونا دنیا تے آیا ماشاءاللہ ادکاں جلوس تے بھی پینڈ والیاں نے خوش کر چھڑیا اے سونے نبی دا میلاد ہونا چاہیے جلوس ہونے چاہیے تے ایسے طرح ہی ہونا چاہیے ماشاءاللہ بھئی دوستان دا شکریہ بھی ادا کر دیا کہ جس طرح محبت تے پیار دینا ہر بندہ موٹر سائیکل تے جھنڈا لا کے تے بازار دے وچ کھڑا سی تے بڑی مہربانی تہاڈی تسی بڑے پیار دے نال حق بھی اداں ہی بندا یار ساڈے پتر دا ویاہ ہوئے تے آپاں کداں خوشیاں مناونے ہاں بازاراں دے وچ نکلدے ہاں کسے دے گھر دے وچ بیٹا پیدا ہو جائے کسے دے گھر دے وچ اگر پوتا پیدا ہو جائے دادے نو خوشیاں چڑھ جاندیاں بیٹا پیدا ہو جائے باپ نو خوشیاں چڑھ جاندیاں او یارو جیڑا 12 ربیع الاول نو آن والا کوئی عام بچہ نہیں بلکہ سارے نبیوں دا سردار بن کے آ گیا ہے
گلیاں محلے سجاؤ سارے سونا دنیا تے آیا گلیاں محلے سجاؤ سارے سونا دنیا تے آیا جبرائیل نے کیتا اعلان آیا نبیاں دا سلطان سارے پڑھ لیں جبرائیل نے کیتا اعلان آیا نبیاں دا سلطان عرشی و فرش سجاؤ سارے سونا دنیا تے آیا گلیاں محلے سجاؤ سارے سونا دنیا تے آیا گلیاں محلے سجاؤ سارے جڑی آیہ کریمہ میں تلاوت کرنے دا شرف حاصل کیتا اللہ رب العزت نے ارشاد فرمایا قد جاءکم من اللہ نور تحقیق جاءکم من اللہ توڑے کوڑ آ گیا اللہ تعالیٰ دی طرفوں کتھوں آیا اللہ تعالیٰ دی طرفوں سارے بولیا کرو یار اللہ تعالیٰ دی طرفوں قد جاءکم من اللہ توڑے کوڑ آ گیا اللہ تعالیٰ دی طرفوں یا اللہ کون آیا فرمایا قد جاءکم من اللہ نور فرمایا توڑے کوڑ آنے والی ذات کوئی عام جہی نہیں فرمایا میں اپنے محبوب نو بھیجیا میں نور بنا کے دنیا ہوتے بھیج دیتا سونے نبی نور بن کے دنیا تے تشریف لے کے آئے پھر نور بن کے آئے تے نور دا کھلاونا بھی نور دا کھلاونا بھی نور دا نبی حضرت عباس رضی اللہ تعالی عنہ آپ جدو مسلمان ہوئے نا ایک دن بیٹھے ہون نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول عرض کر دینے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں بچپن وچ تانوں ویکھیا نا آپ جھولے دے وچ لیٹے ہوئے سی تے آپ اس طرح انگلی دا اشارہ جدھر نو کردے سی چاند نال ہی گھم جاتا سی چاند جھک جاتا جدھر انگلی اٹھاتے مہد میں چاند جھک جاتا جدھر انگلی اٹھاتے مہد میں چاند جھک جاتا جدھر انگلی اٹھاتے مہد میں کیا ہی چلتا تھا اشاروں پر کھلونا نور کا کیا ہی چلتا تھا اشاروں پر کھلونا نور کا نبی کریم صلی اللہ علیہ وسلم ایک مرتبہ تشریف فرمان ہے صحابی رسول کہتے ہیں میں باہروں آیا نا تے رب دا ماہی سامنے آپ تشریف فرمانے تے رات دا ٹائم تے 14ویں دا چاند چمکدا پیا تے کہندے نے میں باہروں آ کے ویکھیا اس طرح روشن چہرہ سونے نبی نے سرخ رنگ دیاں دھاریاں والا کرتا مبارک پایا تے عرض کر دینے میں دروازے چی رک گیا روک کے میں کدی بدوہا والے مکھڑے آل ویکھدا کدی 14ویں دے چاند نو ویکھدا کدی بدوہا دے مکھڑے نو ویکھدا کدی 14ویں دے چاند نو ویکھدا میں فیصلہ کر رہا کہ دونوں بچہ سونا کون ہے کہندے نے آخر میرے عقل تے میرے عشق نے فیصلہ کیتا او آسمان دا چاند جیڑا او دا نور بھی پھکا ہے میرا محبوب سب تو سونا ہے آسمان کے چاند میں تو پھیکا پھیکا نور ہے آسمان کے چاند میں تو پھیکا پھیکا نور کہندے آسمان میں چاند ویکھیا نا میں نے یہی لگا چاند دی روشنی تھوڑی یا میرے محبوب دے بدوہا والے مکھڑے دی روشنی زیادہ میں گل کر رہے سی نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم
آپ دے پیارے صحابی آپ فرماندے نے جدوں میں آ کے سونے نبی نو میں اس طرح آ کے جدوں بددعا دے مکھڑے دی جدوں میں زیارت کیتی نا تو میں چاندل بھی ویکھدا آپ دے بددعا دے مکھڑے نو بھی ویکھدا میں بار بار ویکھدا پیاں لیکن میرے عقل نے یہ فیصلہ کیتا میرے عشق نے یہ فیصلہ کیتا کہ میرے محبوب دا مکھڑا سب تو سونا ہے تے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی جدوں ولادت با سعادت ہوئی تے اس ویلے حضرت برا بن عازب تجارت واسطے دور ملکاں جو نکلے ہوئے تے آپ دے کول ایک جن ہوندا سی حضرت برا بن عازب دے کول جن انہوں نے قابو کیتا سی وہ جن بڑا نا ادن کالا پیا ہوئے بڑی جلدی دے بیچے آپ نے پوچھا بھی تینوں کی مسئلہ کی گالا انہوں نے کہا میرے نال دے بیلی سارے سامان بندی جاندے ہیں میرے بیلی سارے سامان بندی جاندے ہیں انہوں نے کہا ہویا کی ہے انہوں نے کہا تینوں نہیں پتا عرب دے بیچ سارے نبیان دا سردار تشریف لے کے آگیا انہوں نے کہا چھڑ دے سارا کچھ جا جا کے انہوں نے قدموں دے بیچ حاضر ہو جا تے حضرت برا رضی اللہ تعالی عنہ آپ چلے فوراً آپ پہنچے تو جا کے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ چ حاضر ہو کے تے کلمہ پڑھ لیا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ولادت با سعادت جدو ہوندی ہے اے یار بڑا دکھ ہوندا لوگ سویر تو لگ کے شام تک 500 جھوٹ بول دے ہیں لیکن بیٹھے منجیاں تے ڈیریاں تے بیٹھے گلاں کر دے پے او نبی ساڈے جا تو بنعوذ باللہ وہ اپنا منہ تے دیکھ نبی ساڈے جا پھر گلاں ایسیاں پھر وہ گل وچ آ جاندی ہے پھر کرنی پے جاندی ہے مینوں پتا سویر نو کہنا قاری سفیان نے ساڈے خراب بڑیاں گلاں کیتیاں یار اسی کسے دے خلاف نہیں گل کردے اسی یہ چاہنے ہاں تہاڈی اصلاح ہو جاوے جیڑا بندہ پٹڑیوں لتھا ہوئے نا کوشش کرنی چاہیے پھڑ کے پٹڑی تے چڑھا دئیے وہ یار بندے نو بھی انہوں مان دے آئی تھے دکان تے کسے نے موٹر سائیکلوں دا کام سیکھنا ہوئے نا وہ کہندے پڑھیاں کنا پھر اگے کسے شعبے دے وچ چلے جاؤ کسے نے پلمبر رکھنا ہوئے نا وہ کہندے بھائی کورس کیتا سند ہے گی تہاڈے کول تسی یہ پلمبری کرنی ہے پلمبری دا کام سکھیا کہ تو سند ہے تہاڈے کول وہ ہر پاسے ہر کام واسطے سندہ مانگ دے دین ایڈا لاوار سمجھ لیا وہ ایسا چوڑا آ کے وہ نیٹ تے بیٹھا جیڑا کسے استاد دے کول پڑھیا بھی نہیں قرآن پڑھ دا غلط پڑھ دا اگر کوئی بندہ سننا چاہے میں اس نو 100 ایتاں ایسیاں بخا دینا جو تو قرآن پڑھن لگ دا غلط پڑھ دا کہنا کوئی قرآن پڑھ دا ہوئے سامنے ویسے پتہ لگ جاندہ ترجمے دا جیڑا آپ پڑھ نہیں سکدا قرآن غلط لفظ پڑھیا جاوے قرآن دا ترجمہ صحیح نہیں ہوندہ زبر زیر دا فرق پہ جاوے ترجمہ غلط ہو جاندہ اچھا آج جی گالوں نے کیڑی کی تھی انہوں نے کہا میں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے دور جنہیں سی میں ادو ہوندہ تو میں پہلا یا دوسرا خلیفہ ہونا سی تو بنعوذ باللہ میں اگے کہنا ہونا منہ نہ متھا جن پاڑوں لتھا پھر میلاد دا موقع میں چاہتا سی اداں دی گل وچ کوئی نہ آوے لیکن پھر وہ جدوں یہ چپڑا مار دے نا تو سمجھاؤنا پہ جاندہ بھی اپنے بیلیاں نو تو سمجھائیے نا تسی نہ کتے ایسا دے کسے دے متھے لگ جائے ہو پھر انہیں ماں دے بارے اللہ معاف کرے امامہ ٹھنڈیاں چھاواں فرمایا الجنت تحت اقدام الامہات جنت فرمایا ماں دے قدماں دے تھلے رکھیا ماں دے قدماں دے تھلے جنت بنا چھڑیا یار گھراں چ بیٹھے ہیں عورتاں سن رہی ہیں وہ لفظ نہیں گل نہیں اتنے کرنے والی جیڑی انہیں ماں دے بارے چ کیتی ہے انجینئر مرزا جڑے تسی سنتے ہو وہ گل انہیں ایسی کیتی ہے وہ یار وہ اتنے بہ کے کرنے والی نہیں تسی اگے سمجھ لو گل کداں دی ہوئے گی گھر دے وچ بہ کے خاندان دے وچ بہ کے کچھ دوست بیلی میں نے ایک نے آکھیا جی تسی انجینئر نو سن کے دیکھو میں کہا میں نو بڑا سنیا تے تو ذرا آ بھی سن کے دیکھ جیڑے لفظ ماں نو انجینئر کہہ رہا آ جا کے ذرا اپنی ماں نو کہہ کے دے بخا لفظ آ اس وجہ تو یہ نویں فتنے پیدا ہو رہے ہیں 1400 سال تو بعد اج بندہ کوئی چوڑا اٹھ کے ساڑھے سونے نبی دے بارے دے وچ گل کرے اسی یہ برداشت نہیں کر سکتے کوئی بندہ آج اٹھ کے
نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ دے بارے جو گل کرے یہ اسی برداشت نہیں کر سکتے. صحابہ کرام تے ہوندے سی اگر اسلام واسطے جان دی ضرورت پئی جان حاضر کر چھڑی، مال دی ضرورت پئی مال حاضر کر چھڑیا، اگر اولاد دی ضرورت پئی اپنی اولاد سونے نبی دے قدمہ تے قربان کر چھڑی. تے اٹھ کے اینا صحابہ نو گل کرے، اہل بیت نو گل کرے تے اے ساڈے کو برداشت نہیں ہوندا. تے دوستا میں گل وچ آگے گل تے میں اس پاسے گل کر چھڑی ہے. تے بہرحال اس طرح دے فتنیاں تو بچ کے رہو. کوئی بندہ جنی دیر تک کسی استاد دے کول بہ کے جنی دیر تک علم حاصل نہ کرے انی دیر تک وہ عالم نہیں بن سکتا. اس طرح تو ہر بندہ گھر بہ کے اردو دیاں کتاباں پڑھ کے کہے میں عالم بن گیا. نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم سارے کو صلی اللہ علیہ وآلہ وسلم دی ولادت با سعادت جس ویلے ہوئی تے آپ دی ولادت با سعادت ہوئی تے عام بچیاں طرح نہیں، کیونکہ آنے والا کوئی عام نہیں سی، سارے نبیوں دا سردار آ رہا سی. آنے والا کوئی عام نہیں سی، نبی سارے انبیاء دا سردار آ رہا سی. اس وجہ تو اللہ تعالیٰ نے بھی بڑے اہتمام کیتے سی. تو پھر جب نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ولادت ہوندی ہے حضرت سیدہ آمنہ رضی اللہ تعالیٰ عنہ، آپ دی والدہ محترمہ دا نا کی ہے سیدہ حضرت آمنہ رضی اللہ تعالیٰ عنہ. نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی والدہ محترمہ حضرت سیدہ آمنہ فرماندیاں نے جدوں سونے نبی دی ولادت با سعادت ہوندی ہے کوئی عام عورتاں نو جڑیاں نشانیاں ہوندیاں نے یا جڑی تکلیف ہوندی ہے کوئی اس طرح دا معاملہ نہیں ہویا بلکہ خارجہ منی نور فرماندیاں نے کہ اس طرح ایک روشنی لائٹ ہوئی تے کی ہویا فرمایا رأیتو مشارق الارض و مغاربہا. فرماندیاں نے سونے نبی جدو دنیا تے تشریف لے کے آئے اللہ تعالیٰ نے نور بنا کے بھیجیا سی، نور بھی ایسا بنا کے بھیجیا سی. آپ دی ولادت مکے دے وچ ہوندی پئی ہے. فرماندیاں نے بیٹھی میں ایتھے سا میں دنیا دیاں مشرقاں نو بھی ویکھ لیا مغرباں نو بھی ویکھ لیا. سونے نبی دی والدہ محترمہ بیان کر رہی ہیں نے فرماندیاں نے رائتو ثلاثت عالمین عالما بالمشرق وعالما بالمغرب وعالما علی ظہر الکعبہ. فرما دیا نے میں ویکھیا اللہ رب العالمین نے 3 جھنڈے لا چھڑے، ایک جھنڈا مشرق دے وچ لا چھڑیا، ایک جھنڈا مغرب دے وچ لا چھڑیا، ایک جھنڈا خانے کعبہ دی چھت دے اوتے لا چھڑیا. لوکی جھنڈیاں نہیں لاؤن دیندے اللہ تعالیٰ نے جھنڈے لا چھڑے. اے سونے نبی دی آمد سی تے سونے نبی دی آمد تے اللہ رب العزت نے اہتمام کیتے. اس واسطے اسی پڑھ دیں سارے میرے نال مل کے پڑھ لو. فلک کے نظارو زمین کی بہارو فلک کے نظارو زمین کی بہارو سبھی دے مناؤ حضور آ گئے ہیں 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 فلک کے نظاروں مل کے پڑھ لو. فلک کے نظاروں زمین کی بہاروں سبھی دے مناؤ حضور آ گئے ہیں حضور آ گئے ہیں حضور آ گئے ہیں حضور آ گئے ہیں حضور آ گئے ہیں. نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی آمد تے جڑے ایمان والے نے خوشیاں مناؤندے نے تے سونے نبی دا اس دنیا تے تشریف لے کے آنا. تسی اے واقعہ اکثر سنتے رہندے ہو کہ سونے نبی جدو تشریف لے کے آئے نا تے عام ہی ہوندا کہ ناف جڑی ہے وہ کٹنی پیندی. نبی کریم صلی اللہ علیہ وسلم ناف بریدہ پہلے مکمل سی. اس بعد ہوندہ کہ جدوں بچہ ہوندہ نا
तो आप की करते हैं भी 7 दिनों के विच सुन्नत कर लीए, 7वें दिन करिए। ये नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम की सुन्नत है कि 7 दिनों च ना रखो, उसका अकीका करो, तो उसका अगर बेटा है तो उसकी सुन्नत करो, खतना करो। ये आप काम कर जाने लंबा, लड्डू वंड लेने, अकीका नहीं करते। बच्चे के पैदाइश पे लड्डू नहीं गोश्त वंडो, वंडना चाहते जिन्ना मर्जी वंडी जाओ, लड्डू जिन्ने मर्जी वंडी जाओ, लेकिन जेड़ी सोहने नबी की सुन्नत आ वो की आ, 7वें दिन अकीका कर लो, नाम भी रख लो, झंड भी लवा लो। यह 7वें दिन करने वाले काम आप इन्होंने कामों कर देने लेट, तो लड्डुआं के पिछे पै रहे हैं। यह भी जो बच्चा पैदा हो तो की करदियां माइयां सियाणियां सब तो पहले फड़ के कहंदियां अखां 'च सुरमा पाओ। तो जदों सोहने नबी नूं पकड़ के जदों सुरमा पाउण लगियां, देखिया सोहने नबी दी अख 'च पहले ही सुरमा पाया होया सी। अल्लाह तबारक व तआला ने अपने नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम नूं पाक ते मुबर्रा पैदा किया, तो सोहना बना के भेजिया। तो नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम जिस वेले हज़रत हलीमा सादिया लैके सोहने नबी नूं अपने घर चलियां गई ना, ये अलहदा वाक़या है, मैं तफसील नहीं जाता कि जदों दाइयां आईयां तो सारियां अपने अपने बच्चे जेडे मिले अरब चों लैके चलियां गईयां। नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम नूं हज़रत हलीमा सादिया लैके जांदियां ने। तो जदों आईयां सी ना, हज़रत हलीमा सादिया दी ऊठनी जिहड़ी सी कमज़ोर जही माड़ी जही तुरदी नहीं सी। जदों वापसी मुड़िया बाकी दाइयां पहले चलियां गईयां, हज़रत हलीमा सादिया बाद विच सोहने नबी नूं लैके जदों चलियां ना, तो उन्हां दाइयां कोलों दी तेज़ ये ऊठनी जिहड़ी लंघ गई कोलों दी, वाजा मार दी दूरों, हलीमा ऊठनी कित्थों लैन दी इस तरह दी तुरदी नहीं सी, वो इस तरह की ये सवारी कित्थों लैके आ गई हैं। फिर आप फरमानिया ने सवारी वो हुई है, सवारी नहीं बदली, सवार बदल गया है। अल्लाह तबारक व तआला ने रहमतां कर छड़ियां। तो हज़रत हलीमा सादिया फरमादियां जदों मैं लैके ना नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम नूं अपने झोंपड़ी दे विच, अपने हुजरे दे विच, अपने घर दे विच चली गई ना, तो मैनू कदी लैट बालने की लोड़ नहीं सी पई। आ बल्ब नहीं हुंदे, दीवे हुंदे सी, चिराग हुंदे सी, तेल पा के। आ पहलियां नूं पता, नवीं फौज नूं नहीं पता चिराग की हुंदा, दीवा की हुंदा, इन्हां ने वेखिया ही नहीं। दीवे बलदे हुंदे सी, चिराग बलदे हुंदे सी। ते दाइयां ने वेखना, उन्होंने कहना हलीमा पता नहीं सारी रात लैट ही नहीं बंद कर दी। हुंदा ही सी जिन्हां ने दीवे, जिन्हां ने देखिया कि रात नूं सौण लगना ना, दीवा बुझा देना। तो हदीस पाक भी है, नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरशाद फरमाया जदों रात नूं सौण लगो उदों दीवा बुझा लिया करो। तो जिहड़ियां लाइटां भी बंद कर लेनियां चाहिए, बिल बहुत आउण लग पए आ, महंगी हो गई बिजली, ये बंद कर लिया करो, ये अपना फायदा। सुन्नत भी अदा हो जाएगी तो खर्चे तो भी बच जाएंगे, सुन्नत का सवाब मिल जाएगा। अगे बटन बंद कर दे रहे हैं, वैसे अज तो ज़हन बना लो असी सोहने नबी की सुन्नत समझ के बटन बंद करके सौना। हाँ, तो जदों दाइयां ने कदे चक्कर लगना नहीं देखना, हलीमा का घर रोशनी होण डई है, ये लाइट ही नहीं बंद करती सारी रात ही दीवा बाली रखती है। जिदा माइयां कट्ठियां होके बहिंदियां ना, खाले ते कपड़े धोंदियां बैठियां गल्लां करदियां होंदियां, वो माइयां कट्ठियां बैठियां गल्लां करदियां, उन्होंने कहा हलीमा देख लो ये इन्नी अमीर कित्थों हो गई है। जिस दिन का अरबी मेहमान इहदे कोल आया, जिस दिन का मक्की मेहमान आया, पता नहीं की गल आ, सारी रात लाइटां बालदी आ, सारी रात दीवा ही नहीं बंद करती, चिराग बंद ही नहीं करती, सारी रात जलदा रहिंदा चिराग। आईयां कट्ठियां होके कहंदियां हलीमा बड़ी फजूल खर्च हो गई है, बड़ी फजूल खर्च हो गई है, सारी रात तेरा दीवा बलदा रहिंदा। हज़रत हलीमा सादिया अर्ज करदियां ने, कहंदियां ने ओ तुसी की मेरे कोल कहण आईयां हो कि मैं सारी रात मैं दीवा बालदी हां, जदों दा मक्की सोहना मेरे घर दे विच आया मैं कदी दीवा बालिया ही नहीं। जदों दा अरबी मेहमान मेरे घर दे विच आया, जदों दा ये मक्की मेहमान मेरे घर दे विच आया, मैं दीवा नहीं बालिया, ये सारे दा सारा चानण इस सोने दे मुखड़े दा है। इस तो असीं कहने आ वो नूर वाला वो तशरीफ लैके आया, उहदा मिलाद मनाया कर।
میلاد منائیں گا تیرا دل نور و نور ہو جائے گا، میلاد منائیں گا تیرا دل روشن ہو جائے گا۔ پھر جنہ مرضی کوئی تینوں کوشش کردا رہے، جنہ مرضی تینوں کوئی کہندا رہے، تیرا ایمان اتنا مضبوط ہوئے گا کوئی بندہ تینوں ہلا نہیں سکے گا۔ میلاد منایا کر تیرے دکھ مک جاون گے، میلاد منایا کر تیرے دکھ مک جاون گے، میلاد منایا کر تیرے دکھ مک جاون گے۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی نے حضرت ابو عامر، آپ اپنے خاندان والوں نو جمع کیتا، جمع کر کے بٹھا کے جداں آپ ایتھے بہ کے گلاں کردے پئے ہیں اس طرح بٹھا لیا، سارے خاندان والوں نو بٹھا کے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ولادت دے تذکرے شروع کر دیتے۔ اور دسدے پئے نے کہ اسی تے ساڈی تے حالت ہوندی سی اپنیاں بچیاں نو زندہ دفن کر دندے ہوندے سی، ساڈی تے حالت ہوندی سی اگر کسے دا باپ فوت ہو جاندا سی ماں نو جا کے منڈی چ بیچ دیندا ہوندا سی، ساڈی تے حالت ہوندی سی کوئی کمزور نظر آ جاندا سی اونوں پھڑ کے غلام بنا لیندے سی، لیکن سونا نبی آیا آپ نے بیٹی نو بھی عزت عطا کیتی، سونا نبی آیا آپ نے ماں نو بھی عزت عطا کیتی، کیسی عزت عطا کیتی؟ سونے نبی نے ارشاد فرمایا الجنت تحت اقدام الامہات، میں جنت نو ماں دے قدمہ دے تھلے بنا چھڑیا، بطور بیوی عزت عطا کیتی، بطور ماں عزت عطا کیتی، بطور بیٹی عزت عطا کیتی، آپ نے عورت نو عزت عطا کیتی، آپ نے غلامہ نو عزت عطا کیتیاں، کیسے عزت عطا کیتی؟ حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ آپ صرف ایک غلام سن، صرف ایک غلام سن، لیکن جس ویلے آپ مسلمان نہیں ہوئے سن آپ دا مالک آپ نو پوچھدا نہیں سی، جس ویلے آپ مسلمان ہو گئے نے لوگ سیدنا بلال کہہ کے بلا دے دے، کی کہہ کے بلا دے نے؟ سیدنا بلال، سیدنا دا میں نے کیا ساڑھے سردار بلال آ گئے۔ حضرت عمر فاروق آپ وقت دے خلیفہ نے، حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ خلیفۃ المسلمین نے، آپ امیر المومنین نے، لیکن جدوں حضرت بلال مدینہ جی گئے نے آپ اٹھ کے کھڑے ہو کے کہندے نے سیدنا بلال آ گئے، سیدنا بلال آگئے، جا سیدنا بلال، جا سیدنا بلال، حضرت سیدنا بلال آگئے، حضرت سیدنا بلال آگئے۔ اے عزتاں یہ ساریاں چیزاں کس طرح ملیاں سونے نبی دی آمد نال میں؟ پھر مل کے پڑھ لو فلک کے نظاروں زمین کی بہاروں، فلک کے نظاروں زمین کی بہاروں، سبھی دے مناؤ حضور آ گئے ہیں، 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 انوکھا نرالا وزیشان آیا، وہ سارے رسولوں کا سلطان آیا، انوکھا نرالا وزیشان آیا، وہ سارے رسولوں کا سلطان آیا، حلیمہ کو پہنچی خبر آمنہ کی، حلیمہ کو پہنچی خبر آمنہ کی، میرے گھر میں آؤ حضور آ گئے ہیں، حضور آ گئے ہیں، حضور آ گئے ہیں، حضور آ گئے ہیں، حضور آ گئے ہیں۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے بارے رب کریم نے ارشاد فرمایا قد جاءکم من اللہ نور، تواڈے کول آ گیا اللہ تعالیٰ دی طرفوں نور۔ مفسرین کرام اس تے متفق نے کہ نور تو مراد نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات ہے، اور قرآن مجید کہ قرآن مجید آیا
تو نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ اللہ تعالیٰ دا نور نے، تو آپ نو اللہ تبارک و تعالیٰ نے اس دنیا تے بھیجیا۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ حاضر ہوندے نے، تے آپ نے پوچھا جبریل اچھا اے تو دس تیری عمر کتنی ہے، تیری عمر کتنی ہے؟ عرض کہتے یا رسول اللہ عمر دا تو کوئی اندازہ نہیں۔ آپ عرض کر دینے یا رسول اللہ او ستارہ جیڑا 70,000 سال تو بعد نظر آیا کرتا سی، یا رسول اللہ میں نو اپنی عمر دا اندازہ نہیں، لیکن میں جبریل نے اس ستارہ نو 72,000 مرتبہ ویکھیا۔ سونے نبی نے ارشاد فرمایا اچھا تو اس نے 72,000 مرتبہ دیکھا، فرمایا آنا ذالک الکوکب، جس ستارے نو جبریل جس ستارے نو تو 70,000 سال بعد ویکھدا رہیا تو 72,000 مرتبہ ویکھیا، اے جبریل سن لے او ستارہ میں محمد مصطفیٰ بن گیا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم ایک مرتبہ آپ گھر تشریف لے کے آئے نا، تے مومنہ دی ماں حضرت سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دیکھا تو آپ تھلے بیٹھیا نا اس طرح ہاتھ پھیر رہی ہیں سن، تو نبی کریم صلی اللہ علیہ وسلم آپ تشریف لے کے آئے نا اپنے حجرے انور دے وچ، تے آپ تھوڑے جا مسکرائے، تو حضرت سیدہ عائشہ صدیقہ اٹھ کے کھڑیاں ہو گئیں تے نالے مسکراؤن لا پئیاں۔ آپ نے پوچھا عائشہ کی گل ہوئی تو کیوں مسکرائی ہیں؟ عرض کیتی یا رسول اللہ میں بیٹھی سلائی کر رہی سی، میرے ہاتھ دے وچوں سوئی زمین تے گری، تے میں بڑی دیر دی تلاش کر رہی ہاں، سوئی نہیں ملدی پئی سی، لیکن یا رسول اللہ جس ویلے تسی باہروں تشریف لے کے آئے ہو آپ دے ودوہا دے مکھڑے دا چانن اتنا ہویا، تواڈے ودوہا دے مکھڑے دا یا رسول اللہ چانن اتنا ہویا کہ میں زمین تے پئی سوئی جڑی اس نے اٹھا لیا۔ اے سونے نبی دے مکھڑے دا چانن اے دلانوں بھی روشن کر دندا۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے جڑے جڑے صحابہ کرام نو کلمہ پڑھاتا انہاں دے دل دے وچ ایسا ایمان دا بوٹا لا دیتا کہ جان تے چلی گئی، اے ایمان والے بوٹے نو کوئی نہیں پٹ سکیا، بلکہ اگر حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ دے سینے چ بوٹا لگا تے کافراں نے تتی ریت دے لمے پا کے سینے تے پتھر رکھ چھڑیا، بلال دی زبان دے وچوں پھر بھی آہد آہد جاری سی، حضرت بلال دی زبان تو پھر بھی کلمہ جاری سی گا۔ اے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ تشریف لے کے آئے تو اس دنیا تے رحمتہ ہو گئیاں، آپ تشریف لے کے آئے تو آپ نے اس دنیا نو نورن علی نور کر چھڑیا، تے اسی اس وجہ تو سونے نبی دی آمد دی خوشی کر دے ہیں۔ سونے نبی جدو تشریف لے کے آئے یار اسی مسلمان سارے کلمہ پڑھنے آلے ہیں، لیکن یاد رکھو اگر سونے نبی دی آمد دی خوشی ایک کافر کر لوے رب انہوں بھی خالی نہیں موڑ گئے۔ بڑی وڈی گل کیتی ہے، بڑی وڈی گل ہے، میں اس دا ذمہ دار ہاں۔ کافر ہو کے کافر ہوئے کلمہ نہیں پڑھیا منکر ہے کافر ہے، لیکن یاد رکھو اگر سونے نبی دے میلاد دی خوشی کر لوے رب خالی نہیں موڑ دا۔ ابو لہب پکا کافر، ابو لہب کی سی؟ انہا پکا سی کہ اللہ تعالیٰ نے او دی مذمت واسطے قرآن پاک وچ سورت نازل کر چھڑی، تبت یدا ابی لہب و تب، فرمایا ابو لہب دے دونوں ہاتھ ٹوٹ جان، وہ پکا کافر، ایسا کافر اللہ تعالیٰ نے پوری سورت اس کافر دی مذمت وچ نازل کر چھڑی۔ لیکن جدو مریا نا کسی نے پوچھا رات خواب چ نا کسی دے آیا، انہوں نے کہا بڑیاں دشمنیاں کیتیاں سی اللہ تعالیٰ دے ماہی دے نال، تے دس تیرا کی بنیا؟ انہوں نے کہا بڑا سخت عذاب ہے، بہت عذاب دے وچ اگ دا عذاب ہوندا، تے لیکن جدو سوموار دا دن ہوندا نا میریاں انگلیاں دے وچوں مٹھا جہا شہد نکلدا، میں اس نوں چوسدا واں، میرے عذاب دے وچ کمی ہو جاندی ہے، مینوں جھٹ واسطے سکون آ جاندا،
सोमवार वाले दिन। ते कीता की सी इन्हें, जिस वेले नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी विलादत बा सआदत हुई ते सवैबा लौंडी दा नां सी, इहदी लौंडी सी, नां सी सवैबा। वो दौड़ी आई, उन्हें कहा अबू लहब अल्लाह ताला ने तेन भतीजा दिता, तेरे घर भतीजा पैदा होया। उसने कहा अच्छा, मैनू खुशखबरी सुनाई भतीजे दी, जा तेन मैं आज़ाद किया। अच्छा, उन्हें इशारा जो किया सी लौंडी नू आज़ाद किया सी, उन्हें नबी समझ के किया सी आप नू? नहीं, उन्हें भतीजा समझ के आज़ाद किया सी। लौंडी नू आज़ाद किया भतीजे की खुशी दे विच। ओ यारो, अगर एक काफर अपने भतीजा होने की खुशी दे विच लौंडी नू आज़ाद कर देवे, अल्लाह तबारक व तआला उस ते भी रहमतां कर छड्डदा। ते जदों अज दा मोमिन होवे, कलमा पढ़ने वाला होवे, ला इलाहा इल्लल्लाहु मुहम्मदुर रसूलुल्लाह, अज दा मोमिन जदों बह के सोने नबी दा मिलाद करेगा, सोने नबी दी आमद ते खुशी करेगा, अल्लाह ताला सारा साल रहमतां कर छड्डेगा। ये हिस्सा मिलिया काफर नू कि अल्लाह ताला ने उहदे सोमवार वाले दिन उंगलियां दे विचों शहद दा चश्मा जारी कर दिता कि उसने चलो जिद्दां दी उन्हें खुशी तो कर लई ना। हुण कहंदे जदों आवे ना 12 रबीउल अव्वल, उधर सफ़ा बिछा लो, रोना शुरू कर लो, नवां ही काम है। वो फेसबुक ते पढ़ी एक, ते वो कहंदे जी इस दिन तो सहाबा कराम रोंदे हुंदे सी, चीखा मारदे हुंदे सी, सहाबा कराम दा बुरा हाल हो जांदा सी, तुसीं इस दिन जुलूस कढ़दे फिरदे हैं, बाजारां 'च दौड़े फिरदे हैं। मैं क्या अल्लाह दे बंदे हो, सोहने नबी दी हदीस ते पढ़ के वेखो कि सहाबा हदीस पाक ते अमल नहीं करदे सी। नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरशाद फरमाया सोग, फौत शुदा दा सोग सिर्फ 3 दिन आ, ते जेड़ा सोग ते अफसोस हुंदा वा ये सिर्फ 3 दिन, हर साल नहीं करना कि हर साल फिर करना। तो जी खुशी होंगी है, खुशी हर साल होंगी है। खुशी जी जदों भी मौका आता वा, जदों भी मौका आ जाता, खुशी हर साल होंगी है। तो तुसी इन्हां दियां जेड़े नैट देखते ना, पोस्टां पास्टां वेख के बड़े परेशान हो जाते हैं। ये इन्हां दी मैनू एक बेली आखे, उन्हें कहा ये रौला बड़ा पा देंगे आ, ये हुंदे भी थोड़े आ, फिर भी इन्ना रौला किद्दां पा देंगे। मैं क्या इन्हां दा हिसाब किताब इदां ही आ जिद्दां ढोल वजाने वास्ते नहीं पिंड च 2 बंदे रखे होंदे, उन्हें ढोल वजा देना, बंदे 2 ही होंदे आ, ढोल पूरे पिंड च खड़क जांदा, हर पासे ठा वजन लग पैंदी, होण लग पैंदी आ, बंदे 2 की होंदे आ। वो हिसाब इन्हां दा भी इदां ही आ, तुसीं परेशान ना होया करो, होंदे 2 की आ। ते एक और गल मेरे विच आ ही जांदी, मैनूं करनी पै जांदी आ। वो मैं ना एक बंदे दी पोस्ट पढ़ी, उन्हें कहा जेडे मिलाद ते पैसे खर्च करते हैं, किसी गरीब की बेटी की शादी कर दो। वैसे बंदा जो सोचे ना, आम बंदा हिल जाता, यार गल तो ठीक है, मिलाद ते पैसे इन्ना खर्चा कर छड़िया, झंडा लाया, लाइटां लाइया, तो उन्होंने किसी गरीब की बेटी की शादी कर देंगे। हुण सानूं ये नहीं समझ आती कि वह गरीब कहता जिहदी बेटी हर साल मिलाद वाले दिन ही वो जिद करती है शादी कराने की। वो मिलाद, अच्छा ये देख लो पहले भी जिस बंदे का वो फेसबुक से मैं पढ़िया ना, उस बंदे कोल मतलब मेरा ख्याल है 3 लाख तो भी ज़्यादा का मोटरसाइकिल होना। मोटरसाइकिल तो लाख का लै लेंदा, उत्ते भी वो ना भी सवारी तो बन जानी सी ना, तो बाकी बेटियां की शादी कर लेंदा। मोबाइल वेख लो, मोबाइल होएगा 70,000 का मोबाइल होएगा, तो तू मोबाइल 10,000 वाला ले ला, तो बाकियां ने बेटियां की शादी कर ले, तू मिलाद वाले पैसे नहीं शादी करनी। अच्छा अगर मिलाद वाले नाल भी करनी आ तो कमर भाई झंडा किन्ने दा? 150 का। आ लड़ियां लड़ी जी एक किन्ने दी? 250 की 300 की, तो किन्ना हो गया जी? 400 450 तो आ लैके स्टिकर वगैरह लाई दा, कोई आ सारा कर लो 50, चलो सारा कुछ करके ना 500 रुपया बनता। तो जे बहुत ही जिद करते हैं ना, उन्होंने कहो भी चल हुण असीं लै बैठे हाँ, आ 500 रुपया तेनों दे देने, तू बेटी की शादी कर। ओ यार गल तो कर लगे मिलाद की गल होंदी पई आ। तुसीं जदों बेटे दा तुहाडा बेटा हुंदा, तुसीं सालगिरह करदे आ, देगां पकाउने आ, पता सारिआं नूं
ਲੋਕੀ ਘਰਾਂ 'ਚ ਦੇਗਾਂ ਪਕਾਉਂਦੇ ਆ ਸਾਲਗਿਰਾ ਸਾਡੇ ਬੱਚੇ ਦੀ, ਕੇਕ ਕੱਟੇ ਜਾਂਦੇ ਆ ਸਾਡੇ ਬੱਚੇ ਦੀ ਸਾਲਗਿਰਾ। ਉਹ ਉਸ ਟਾਈਮ ਤੇ ਗਰੀਬ ਦੀ ਬੇਟੀ ਯਾਦ ਨਹੀਂ ਆਉਂਦੀ, ਉਸ ਟਾਈਮ ਤੇ ਗਰੀਬ ਯਾਦ ਨਹੀਂ ਆਉਂਦਾ। ਗਰੀਬ ਤੁਹਾਨੂੰ ਮਿਲਾਦ ਦੇ ਮਹੀਨੇ 'ਚ ਯਾਦ ਆਉਂਦਾ। ਜਿਸ ਵੇਲੇ ਮਿਲਾਦ ਹੋ ਰਿਹਾ ਉਸੇ ਵੇਲੇ ਗਰੀਬ ਯਾਦ ਆਉਂਦਾ। ਮਿਲਾਦ ਤੇ ਪੈਸੇ ਖਰਚ ਨਾ ਕਰੋ। ਉਹ ਯਾਰ ਆ ਜਿਹੜੇ ਅੱਜ ਇਹਨਾਂ ਨੇ ਲਾਈਟਾਂ ਰੱਖ ਕੇ ਬੈਠੇ ਆ, ਉਹਨਾਂ ਦੇ ਮਰੱਬੇ ਨਹੀਂ, ਗੱਡੀਆਂ ਨਹੀਂ ਚੱਲਦੀਆਂ। ਆ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਆ ਝੰਡੇ ਵੇਚਣੇ ਵਾਲੇ ਹੁੰਦੇ ਆ, ਇਹਨਾਂ ਦੀਆਂ ਗੱਡੀਆਂ ਨਹੀਂ ਚੱਲਦੀਆਂ। ਉਹ ਗਰੀਬ ਗੁਰਬਾ ਸਾਰੇ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਦੀ ਚੀਜ਼ਾਂ ਇਹ ਕੰਮ ਕਰਦੇ ਆ, ਚੀਜ਼ਾਂ ਵੇਚਦੇ ਆ, ਉਹਨਾਂ ਲੋਕਾਂ ਦਾ ਫਾਇਦਾ ਹੁੰਦਾ। ਟੈਂਟ ਵਗੈਰਾ ਲੈ ਕੇ ਆਉਂਦੇ ਆ, ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਵੀ ਗੱਡੀਆਂ ਨਹੀਂ ਚੱਲਦੀਆਂ ਹੁੰਦੀਆਂ। ਇਹ ਸਾਰੇ ਗਰੀਬਾਂ ਦੇ ਫਾਇਦੇ ਵਾਸਤੇ ਸਾਰੇ ਕੰਮ ਕੀਤੇ ਜਾਂਦੇ ਆ। ਤੇ ਇਹ ਉਹ ਫਿਰ ਜਦੋਂ ਮਹੀਨਾ ਹੁੰਦਾ ਨਾ, ਫਿਰ ਪੋਸਟਾਂ ਸ਼ੁਰੂ ਹੋ ਜਾਂਦੀਆਂ। ਕੋਈ ਗਰੀਬ ਦੀ ਸ਼ਾਦੀ ਵਾਲਾ ਆ ਜਾਂਦਾ ਤੇ ਕੋਈ ਵਿੱਚ ਆ ਦੂਸਰੇ ਮਹਿਕਮੇ ਵਾਲੇ ਚੱਲ ਪੈਂਦੇ ਆ। ਕੋਈ ਕਹਿੰਦਾ ਜੀ ਉਸ ਨੇ ਸਾਫ਼ ਵਿਆਹ ਕੇ ਬਹਿ ਕੇ ਰੋਣਾ ਚਾਹੀਦਾ। ਸਾਹਬ ਕਰਾਮ ਰੋਂਦੇ ਹੁੰਦੇ ਸੀ। ਮੈਂ ਕਿਹਾ ਅਸੀਂ ਤੇ ਸੋਹਣੇ ਨਬੀ ਦਾ ਮਿਲਾਦ ਮਨਾਉਣਾ। ਵੀ ਮਿਲਾਦ ਦਾ ਮਾਨਾ ਹੈ ਵਿਲਾਦਤ, ਮਿਲਾਦ ਦਾ ਮਾਨਾ ਹੈ ਪੈਦਾਇਸ਼, ਮਿਲਾਦ ਦਾ ਮਾਨਾ ਹੈ ਬਰਥਡੇ ਜਿਹੜਾ ਮਨਾਉਣਾ। ਅਸੀਂ ਤਾਂ ਸੋਹਣੇ ਨਬੀ ਦਾ ਮਿਲਾਦ ਮਨਾਉਣਾ, ਤੁਸੀਂ ਸਮਾਂ ਵਿਛਾ ਕੇ ਬਹਿ ਜਾਓ। ਲੇਕਿਨ ਬਿਹਤਰ ਤਾਂ ਇਹ ਹੈ ਜਿੱਦਾਂ ਅਸੀਂ ਮਿਲਾਦ ਮਨਾਉਣੇ ਆ, ਸਾਰੇ ਆਓ। ਉਹ ਯਾਰ ਹਰ ਕਲਮਾ ਪੜ੍ਹਨੇ ਵਾਲੇ ਬੰਦੇ ਨੂੰ ਖੁਸ਼ੀ ਹੋਣੀ ਚਾਹੀਦੀ ਆ। ਇਹਸਾਨ ਤਾਂ ਹੈ ਨਾ ਯਾਰ, ਉਹ ਇਹਸਾਨ ਤਾਂ ਹੈ ਨਾ ਕਲਮੇ ਦਾ। फलक के नज़ारो ज़मी की बहारो, फलक के सभी दे मनाओ, हजूर आ गए हैं, हजूर आ गए हैं, हजूर आ गए हैं, हजूर आ गए हैं, हजूर आ गए हैं। अनोखा निराला वज़ीशान आया, वो सारे रसूलों का सुल्तान आया। हलीमा को पहुँची खबर आमिना की, हलीमा को पहुँची खबर आमिना की। मेरे घर में आओ, हजूर आ गए हैं, हजूर आ गए